اللہ دے گھر اندر اوے جڑا رب دے گھر مگر ڈر پے رب دے گھر نو سجائے رب دے گھر دے جناب عبادت واسطے لوگاں نو بلائے رب دا گھر بنائے اللہ فرماندے نے کہنا دے لوگو اوے جڑا ساڈا گھر بنائے ساڈے گھر مگر ڈر پے اللہ فرماندے نے اسی او دے گھر دی خود حفاظت کرنے اے رب دے گھر دی حفاظت کرنا مسجداں بنانیاں اے کوئی عام بات ہے اے عام بات نہیں ہے اے معمولی بات نہیں ہے مسجد بنانا مسجداں نو آباد کرنا اے دے اندر جمعے پڑھنا نمازاں پڑھنیاں او عام بات نہیں ہے اے او لوگ کر دینے جنہاں دے قسمت دے اندر ہوئے اوے جنہاں نو رب توفیق عطا کر دے جنہاں دے نال رب خیر خائی دا ارادہ کرنا چاہے رب انہاں نو دین ول ٹور داوے اوے جنہاں دے نال میرا پروردگار رہنمائی کرے خیر خائی کرے رب انہاں نو دین ول ٹورے گا رب انہاں نو اپنے دین دی سمجھ عطا کرے گا رب انہاں دی پھر مدد کرے گا اس واسطے اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو بھی اے نصیحتاں فرمائیاں اے ابراہیم ساڈا گھر بناؤ لوگاں واسطے ثواب واسطے اور امن دی جگہ واتخذوا من مقام ابراہیم مصلی اور مقام ابراہیم نو جائے نماز بنا لو اور پھر جدوں بیت اللہ بن گیا اللہ دا گھر بن گیا پھر اللہ رب العالمین نے فرمایا اسی نا پھر انہاں دے کولوں وعدہ لیا اسی انہاں دے کولوں عہد لیا وعدہ لیا اللہ رب العالمین نے فرمایا وَآہدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ رب العالمین نے فرمایا اسی پھر ابراہیم علیہ السلام دے کولو اور انہاں دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے کولو اسی وعدہ لیا کہ انہوں تسی پاک صاف رکھو گے اے دی تسی صفائی کرو گے انہوں پاک صاف رکھو گے اے دے تو یہ پتہ چلیا مسجدان دی صفائی کرنا اے عام بات نہیں ہے مسجدان دا خیال کرنا اے کوئی عام بات نہیں ہے مسجدان دیاں صفائیاں پیغمبر کر دے رہنے مسجدان نو پاک صاف رکھنا اے پیغمبر کر دے رہنے پیغمبر بھی کر دے رہنے تے سانو بھی حکم ہے کہنا دے لوگو مسجدان دے نال اپنا دل لگاؤ مسجدان دے نال اپنا تعلق بہتر بناؤ مسجدان دے نال اپنا اٹھنا بیٹھنا بنا لو انہاں مسجدان دے اندر آیا کرو اے آن تو کی فائدہ ملے گا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اوے جنہ چٹائیاں ہوتے اپنے پیشانی رکھ دیں دے ہو اوے جس چٹائی ہوتے اپنے ہاتھ ٹیک دیں دے ہو جس چٹائی دے ہوتے اپنے گوڑے ٹیک دیں دے ہو جس چٹائی دے ہوتے اپنے پیران دیا انگلیاں نو ٹیک دیں دے ہو فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے چٹائیاں تے مسجد دی جگہ رب دی عدالت اندر گواہیاں دے گی اللہ سونیا اے بندہ اتیا کر کے نمازاں پڑھیا کردا اپنی پیشانی نو اتیا کر کے اللہ تیرے سامنے جھکا دیا کردا اوے جے تیریاں میریاں گواہیاں مسجد دیاں چٹائیاں مسجد دی جگہ دے دے تیرے میرے ورگا اور خوش نصیب کھوڑے پھر مسجد بانگے دی واری آ گئی مسجد دے اندر اذان دین والا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ مسجد دے اندر اذان دیندا ہے جتنی دور تلک ایدی اذان دی آواز جائے گی جتنی دور تلک اذان دی آواز جائے گی زمین بھی سنے گی اے درخت حجر و شجر سبز و تازہ جتنی بھی چیزاں سنن گیا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے ساریاں چیزاں اے دے حق اندر گواہیاں دین گیا اللہ سونیا اے اذان دے کر کے لوگاں نو نماز ول بلایا کردا اللہ سونیا اے اذان دے کر کے لوگاں نو نماز ول بلایا کردا اوے اذان دے ترجمے تے اوتے کدے غور کریا کر مؤذن اپنی اذان اندر کی کہی جا رہا ہے حی علی الصلاۃ حی علی الصلاۃ مؤذن پکاری جا رہے ہیں لوگوں نماز والا آ جاؤ اللہ نو یاد کرنے واسطے آ جاؤ